پورے ملکاں کے مظفر گڑچ وی نبی آخر زمان صلی اللہ علیہ وسلم دی ولادت با سعادت دا جشن مناون سانگے عاشقانِ رسول دے 119 جلوس جڑا جو مرکزی جلوس فیاض پارک تو برآمد تھیا نبی آخر زمان صلی اللہ علیہ وسلم دی ولادت با سعادت دا جشن مناون سانگے عاشقانِ رسول دے 119 چھوٹے وڈے جلوس برآمد تھے جلوس وچ ہزاراں بندیاں دے نال نال معصوم بالا وی شرکت کیتی درود و سلام نال فضاواں گونج گیاں تے ہواواں معطر تھی گیاں ہر پاسے لبیک یا رسول اللہ دے نعریاں دی گونج سنائی دیندی رہی جلوس اپنے مقرر راستے تو تھیندا ہویا کنوان چوک تے اختتام پذیر تھیا جلوس دی سیکیورٹی سنگے 3000 سیکیورٹی اہلکار ڈیوٹی انجام دتی